تیرے نام تو شروع کیتی گل مولا، تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے، تیرے آسرے تے تیری سو ربا بنا پراں ڈاریاں ماریاں نے، بنا جاگ دے دودھ نہیں جم سکیا، اساں کیتیاں کوششاں ساریاں نے، جنہ تیرا دروازہ مولا چھڈ دتا، انہاں جتیاں بازیاں ہاریاں نے۔ کس کل کائنات بنائیے، کس کل کائنات بنائیے، مینوں دس خاں چنا کونے، خلقت نو کھاون پیون لئی، دیوے ون سمنا کونے، دکھیاں نو منظور سکھاں اندر پر کردہ چنا کونے، جنوں ذات خدا دی دس دی نہیں، وڈایو ستو انا کون، مالک جو ہویو دنیا دا، کون ہے مالک؟ ہاتھ کھڑا کر کے بولو کون ہے؟ مالک جو ہویو دنیا دا، تے کائنات تیری محتاج، تیرے حکم تھی سورج چڑھدائے، تیرے حکم تھی ہندی رات، تیری حمد و ثنا بیان کرے تے منظور دی کی اوقات، وحدہ لا شریک مولا ایک واحد تیری ذات، کہہ دیو جیڑے رستے تو سنت دی مہک آوے، جیڑے رستے تو سنت دی مہک آوے، تے اس رستے تے لنگنا چاہیدا اے، جیڑا سونے نبی دی توہین کرے اونوں سولی تے ٹنگنا، بولو بولو اونوں سولی تے ٹنگنا چاہیدا اے، یارو سنت نبی، توجہ میرے حال، یارو سنت نبی دے رنگ دے وچ تے اپنا تن من رنگنا چاہیدا اے، تے بھاویں رس دیے دنیا رس جاوے، کلے اللہ تو منگنا چاہیدا اے، لکھ شکر ہے رب دیاں نظراں وچ، لکھ شکر ہے رب دیاں نظراں وچ، اساں یار پسند ہو گئے ہاں۔ توجہ میرے آ ویکھنا صرف میرے آ، کندل ویکھنا ہے میرے آ، میں ہر جملے دے ہوتے نا میں اپنے مسلک دی پاسداری کرنا، میں اپنے مسلک دا پرچار کرنا، شاید کسی نو سمجھ آوے یا نہ آوے۔ لکھ شکر ہے رب دیاں نظراں وچ تے اساں یار پسند ہو گئے ہاں، او دے محبوب دیاں حکماں دے دم دم پابند ہو گئے ہاں، تک کہ حالات اس دنیا دا تے منظور بہت تنگ ہو گئے ہاں، جڑے دن دی دین دی سمجھ آئیے اسی غیرت مند ہو گئے، اسی غیرت مند ہو گئے، سنیے ذرا ہے حشر دے معاملے بہت مشکل، تلسی نگد سودا نہ ادارے ہوتی، ساک سین کرابتا دور ہوسن، کوئی کسے دانا غم خارے ہوسی، ماں تھی کولو تھی ماں کولو تے بیٹا باپ تو پیا فرارے ہوسی، اس دن بچے گا اوہی منظور میاں جیڑا نبی دا تابعدار ہوسی،
جیڑا نبی دا تابے دار اسی سیانے کہندے نے جیڑی اوے خواب بھیڑی سیانے کہندے نے جیڑیوں میں خواب بھیڑی تے ہوندی اس دیئے تعبیر چنگی کئی پھل کھان وچ ہیں کوڑے پر ہوندی او نہ دیئے تاثیر چنگی بندیاں وچوں کئی بندے ہیں جدے بندیاں وچوں کئی بندے ہیں جدے وچوں بھیڑے تو تصویر چنگی چنگایا سنو جان تو اے منظور جس بندے دیو وے اخیر چنگی تو اے حاجت روا تو اے مشکل کشا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اے زمین بنائی اللہ نے آسمان بنائے اللہ نے کتری مجھم بارش پا سبحان اللہ سبحان اللہ کہہ دیو راتاں وچ دل چڑھائی جاوے دناں وچ راتاں پائی جاوے کہہ دیو تسی بھی کہہ دیو جڑے باہر بیٹھے نے اندر تشریف لے آؤ تہاڈی مہربانی او مسلمانوں میرے نبی دے غلاموں تو اے حاجت روا تو اے مشکل کشا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ راتاں وچ دن چڑھائی جاوے دناں وچ راتاں پائی جاوے کتری مجھم بارش پا سبحان اللہ سبحان اللہ سونے نبی دا فرمان ہے کہ جڑا بندہ ایک باری سبحان اللہ آکھے گا نا او دے نام دا صحیح البخاری دے اندر حدیث موجود ہے او دے نام دا جنت ایک درخت لگ جائے گا اور درخت دا سایہ اتنا لمبا چوڑا ہوئے گا کہ عربی گھوڑے سوار 100 سال گھوڑا دوڑاندہ رہے تو درخت دا سایہ ختم نہیں ہوئے گا تسی آکھو گے اوڑ برادری والے مولوی صاحب پھر ایک ہی بڑا ہے ایک ہی بڑا ہے میرے نبی نے فرمایا صلی اللہ علیہ وسلم نے جنہوں سوئی دے سوراخ جتنی جگہ کمزور نظر والا دھاگا نہیں پا سکدا سوئی دے سوراخ جتنی جگہ جنہوں جنت چ مل گئی اتنا رقبہ ہوئے گا جنہ روئے زمین دا رقبہ ہے اتنا رقبہ ہوئے گا جنہ روئے زمین دا رقبہ ہے دعا کرو اللہ سانو جنتی بنا دے اللہ سانو جنتی بنا دے تھوڑی روپی نال نہ چلاؤ اور میں آکھیا کدے نہیں لیکن آج تو کہنے لگا 100 ڈالیں جتنے تسی پیسے مکائے نے نا ادھر 500 روپے نو زیادہ دینا انشاءاللہ دیو گے میرے کہنے ٹھیک ہے نا انشاءاللہ تعالی بڑا پیارا ساؤنڈ اس بچے دا اور میں دعا کرنا اس بچے نو داڑھی اگے رکھی اللہ نو وداعن دی توفیق عطا فرمائے میری دلی دعا ہے اللہ حوض کوثر تے سانو اکٹھا کر دے اور میرے بھائی کلیم صاحب جنہاں نے ماشاءاللہ کیمرہ لایا ویڈیو بنا رہے ہیں آج دی ساری ریکارڈنگ بھائی کلیم صاحب تو لبے گی اور میری سوچ ہوندی میری کوشش ہوندی ہے کہ ہر پروگرام دے اندر 2-3 نویاں نعتاں جڑیاں نے نا وہ ہونے میں لازمی تو آڈے کو پہلی مرتبہ پڑھنی ہے انشاءاللہ تعالی پیار محبت دے نال دعوت دینا چاہنا قریب کرو بعد دینی نال قریب چلے تُویں حاجت روا تُویں مشکل کشا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ پڑھ لو سارے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ عرشہ والے ربا
جڑے ہولی بولن انہاں نو لاہوروں واپس کر لویں، جڑے اچھی بولن انہاں نو مکے مدینے لے جاویں۔ سبحان اللہ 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 سبحان اللہ۔ تو رحیم بھی ہے تو کریم بھی ہے، تیری شان بلند عظیم بھی ہے، تیری شان بلند عظیم بھی ہے، تیری شان بلند عظیم بھی ہے۔ جنوں چاہنا ہے کر دینا عزت عطا، سبحان اللہ سبحان اللہ۔ قاری صاحب تشریف لے آئے، میرے بڑے پیارے یار، بڑے پیارے بیلی، بڑی دیر دے یار، دعا کرو اللہ انہاں دی امی نو جنت الفردوس عطا فرمائے، آمین کہہ دیو۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ تو شکور بھی ہے تو غفور بھی ہے، تو تے سندا گل ضرور بھی ہے، تو تے سندا گل ضرور بھی ہے۔ مولا ایک واری سانو زم زم چا پلا، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ تو حنان بھی ہے تو منان بھی ہے، تو حنان بھی ہے تو منان بھی ہے، تیرے قبضے چ سب دی جان بھی ہے، تیرے قبضے سب دی جان بھی ہے۔ جنوں چاہنا لینا کول بلا، جنوں چاہنا لینا کول بلا، سبحان اللہ سبحان اللہ۔ کتے دریا چ پار لگا دینا، کتے دریا چ ڈوب وکھا دینا، کتے دریا چ پار لگا دین، کتے دریا ڈوب وکھا دین، کتے دین فرعون نو سبق سکھا، سبحان اللہ سبحان اللہ۔ میں لے کے بوجھ گناہاں دے وچ محشر دے جد جاواں گا، یہ تیری نظر کرم ہووے بخشش دی نعمت پاواں گا، مولا کر دے ہر ایک معاف خطا، سبحان اللہ سبحان اللہ۔ آسانی دین تے دنیا دی اے مولا عطا فرما سانو، سوہنے دے شہر مدینے دا مڑ مڑ تو دیدار کرا سانو۔ جڑے جڑے جانا چاہتے ہیں ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ۔ آسانی دین تے دنیا دی اے مولا عطا فرما سانو، سوہنے دے شہر مدینے دا مڑ مڑ تو دیدار کرا سانو، مولا رج رج سانو زم زم چا پلا، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، بڑی پیاری نات جڑی تواڈے سامنے آج میں پڑھن لگا، اور ایک ایک جملہ بڑا قیمتی جملہ ہوئے گا، دل تے ہاتھ رکھو کہ جڑا میں انشاءاللہ تعالی کلام پڑھن لگا، میں جنی باری بھی پڑھیا نا اللہ دی رحمت نہ مینوں سکون ملدا ہے کہ میں نو پڑھدا پیا۔ آئیے سنیے، جناب محمد گونج ہونی چاہیے، میرے نبی دا نام آیا، درود اچھی آواز نہ پڑھو، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے مدنی دے مٹھ مٹھ بول، میرے مدنی دے مٹھ مٹھ بول، میرے مدنی دے مٹھ مٹھ بول، دے دے کنا وچ رس یار گول، میرے مدنی دے مٹھ مٹھ بول۔ آقا جدو بول دے قرآن بن جانا ہے،
है आका जदों बोलदा कुरान बन जांदा है लब जदों खोले फरमान बन जांदा है आका जदों बोलदा कुरान बन जांदा है लब जदों खोले फरमान बन जांदा है जाके हुणे कुरान नू तू खोल जाके हुणे कुरान नू तू खोल मेरे मदनी दे मिठे मिठे बोल मेरे मदनी दे मिठे मिठे बोल देंदे कन्ना विच रस यार घोल आका दिया सुनतां ते चलना जरूरी है मन या ना मन ये ते मेरी मजबूरी है आका दिया सुनतां ते चलना जरूरी है मन या ना मन ये ते मेरी मजबूरी है मैनू उम्मती दे डर ते ना रोल मैनू उम्मती दे डर ते ना रोल मेरे मदनी दे मिठे मिठे बोल मेरे मदनी दे मिठे मिठे बोल तेंदे कन्ना विच रस यार घोल नबी दे सहाबा सानू जान तू भी प्यारे ने माल ते औलाद जिन्हां दी नहीं उतवारे ने जिन्हां सहाबा नाल प्यारे उच्ची कह दो सुभान अल्लाह नबी दे सहाबा सानू जान तू भी प्यारे ने माल ते औलाद जिन्हां दी नहीं उतवारे ने माल ते औलाद जिन्हां दी नहीं उतवारे ने एवें उन्हां ते तबला ना तू बोल एवें उन्हां ते ज़बान ना तू खोल मेरे मदनी दे मिठे मिठे बोल हर वेले मंजूर कर दा दुआए रब्बा सानू मक्का ते मदीना चा वखाए जेड़े जेड़े जाना चाहते हो आमीन कह दियो हर वेले मंजूर कर दा दुआए रब्बा सानू मक्का ते मदीना चा वखाए रब्बा सानू मक्का ते मदीना चा वखाए सानू ले जा हुण मदनी दे कोल सानू ले जा हुण मदनी दे कोल मेरे मदनी दे मिठ मिठ बोल कह दियो देखो ना जी मैं कल ही ना सफर कर रहा सी एक जगह तो रुके कहना ड्राइवर कहना जी मैं नींदर आ रही मैनू ना चाय का कप पिलाओ होटल ते रुके सुबह सुबह का टाइम से उथे कवाली लगी हुई आंदा या गौस पाक अज करम करी मोड़ना एक बुजुर्गों का नाम लेंदा कि अज नौशो पाक की शादी है मरे हुए बेचारे उस अल्लाह दे वली 100 साल गुजर गया शादी अज करदा वा आंदा अज नौशो पाक की शादी है अज करम कमान दा वेला है मैं क्या कमलिया मेरी भी सुन ला या परवरदिगार करम करी या परवरदिगार करम करी अज करम कमान दा वेला है असी आ गए तेरे दर उते असी आ गए तेरे घर अंदर असी आ गए तेरे घर अंदर अज झोलियां भरन दा वेला है साडे बादी कोई हद नहीं तेरी रहमत नालों पर्दा करन ए भाभी ने असी शराब ना पीवीए ए भाभी ने असी बदकारी ना करिए ए वहाबी ने असी सूदी कारोबार ना करिए ए वहाबी ने असी नुज़क सेंटर ना बनाइए ए वहाबी ने असी सैलमे ना जाइए ए वहाबी ने असी बिलेट ना खेड़िए ए वहाबी ने असी शरत ना लाइए ए वहाबी ने असी फिल्म च काम ना करिए ए वहाबी ने असी अदाकार ना बनिए ए वहाबी ने साडिया बेटियां बस्सां ते कनेक्टरी ना करन ए वहाबी ने नोट करो जेड़ी मैं दर्दे दिल नाल गल करना चाहना साडिया बेटियां बस्सां ते कनेक्टरी ना करन बैंकां च मुलाजमत ना करन
دہڑی نال دے دفتراں تے موٹر وے تے ملازمت نہ کرائیے. اے وہابی نے نوٹ کرو میں جڑی گل کرنا چاہنا ہاں اسی گھر وچ کیبل نہ لوائیے اے وہابی نے, اسی ڈش اینٹینا نہ لوائیے اے وہابی نے. تو سارے گندے کم کریں تے عاشق رسول, داڑھی منامے تے عاشق رسول, فلماں ویکھے عاشق رسول, گانے سنے عاشق رسول, زنا کریں عاشق رسول, نماز نہ پڑھے عاشق رسول, بچیاں نو کماں تے لواویں دین والے پاسے نہ لاویں تے عاشق رسول. دعا کرو اللہ سانو ہدایت نصیب فرمائے. آئیے سنیے, اندر داتا دی کچہری لگی ہوئی ہے, کیتی چلو داتا نو سلام. میں کیا کملیا میری بھی سن لا, اوڈاں دی بستی دے اندر جا کے پڑھاں گا. اجل سے تے جیڑے بندے آئے نے سارے نبی پاک دے غلام. اجل سے تے جیڑے بندے آئے نے سارے نبی پاک دے غلام. من دے نے من دے نے من دے من دے نے گل نبی پاک دی, کر دے توحید دا اعلان. بھائی رفیق نے جلسہ کرایا ہے, جلسہ کرایا ہے, سنن لئی ہر مسلک ایتھے آیا ہے, مسلک ایتھے آیا ہے, سن کے تے سارے تسی ویکھ لو اہل